فی الحال نظر دے نہیں آ رہی اور روندا روندا باہر نکلیا اگے دونوں شہزادے کھیل رہے نے فرما دے میرے نانا دی بارگاہ وچ اج تک کوئی روندا آیا ہی نہیں تو کیوں رو رہا ہے عرض کرتا ہے سرکار نے فرمایا ہے تیری قسمت میں اولاد نہیں شہزادیاں نے ہاتھ بھریا حضور دی بارگاہ وچ رہ کے حاضر ہوئے عرض کرتے ہیں نانا جی تسی یہ فرمایا ہے تیری قسمت میں اولاد نہیں ہے سرکار نے فرمایا ہاں عرض کرتے ہیں سونیا ایدی قسمت میں اولاد ہوندی ہے نے جھلڑ کی ہونا سی عرض کرتے ہیں حضور اگر حکم ہوئے تے اگر حکم ہوئے تے اسی دے دیں میرے آقا پال فرما دینے میرے آقا پال فرما دینے دے دو ایک شہزادے عرض کرتے ہیں ایک شہزادے کہتے ہیں ایک بیٹا میری طرف دوسرے عرض کرتے ہیں ایک میری طرف تیسرے فرما دینے ایک میری طرف چوتھے فرما دینے ساتھ یا 9 بیٹے عطا ہوئے خدا دی قسم بیڑے تار دیتے نسلیں ہی تار دیتی خدا دی قسم حسین کریم نے اس سائل تے بیڑا ہی پار کر دیتا سائل نے مقدس سوال اس سائل کی بگڑی بنا دیتی ہوتا مقدر سوال دیتے ہو دے نصیب جمگا دیتے ایسے واسطے شاعر کہتا کہ علی دے لال دے جپال نسلان تار دے علی دے لال دے جپال نسلان تار دے علی دے لال دے جپال نسلان تار دے علی دے لال نجپال نسلان تار دے علی دے لال نجپال نسلان تار دے کرم دیا کر کے نظران کرم دیا کر کے نظران کرم دیا کر کے نظران پہ بات سوارتے تیرے علی دے لال لجپال نسلان تار دے علی دے لال لجپال نسلان تار دے علی دے لال لجپال نسلان تار دے سلطانی صاحب حضور آپ نے نظر شہدی کتنا حضور زبان اللہ رہے پیر صاحب آپ نے نظر شہدی شادی آپ نے نظر شہدی بڑا خوبصورت کھٹاون واسطے لالان چک کے اپنے موڑیاں پہ کھٹاون واسطے لالان چک کے اپنے موڑیاں پہ سوڑے حسنین نو چھولے سوڑے حسنین نو چھولے سوڑے حسنین نو چھولے خدا دے یار دے دے سوڑے حسنین نو چھولے خدا دے یار دے دے علی دے لال دے لجپال نسلان تار دے علی دے لال دے لجپال نسلان تار دے جنہاں دے بیٹے دے مقام انہوں دے بابا دا کی بتا ہوئے اس طرح سے شاعر کہتا ہے نا انہوں تھوڑ کوئی نہ رب دے جڑا بیرت پکاوے علی انہوں تھوڑ کوئی نہ رب دے جڑا بیرت پکاوے علی علی تھوڑ کوئی نہ رب دے جڑا بیرت پکاوے علی علی انہوں تھوڑ کوئی نہ رب دے جڑا بیرت پکاوے علی علی انہوں تھوڑ کوئی نہ رب دے جڑا بیرت پکاوے جڑا بیرت پکاوے علی علی انہوں تھوڑ کوئی نہ رب دے جڑا بیرت پکاوے علی علی اور آئے ہوئے طوفانہ چوں سن آن بچاوے ہوئے طوفانہ چوں سن آن بچاوے علی علی سنوان بچاوے سنوان بچاوے آن بچاوے آن بچاوے تو بولا زور سے بولو اور زور سے بولو کر بولو کر بولو کر بولو کر بولو جنہوں دینے والے نے سب کے ہاتھ میں ہو چکے خدا کی قسم دوسرا پہنا چکے اب تم تو مولا
ہر سنی دا پیر آکھو انہوں پاک نبی دا پیر آکھو انہوں ہر سنی دا پیر آکھو ٹھنڈ پیندی بلدے سینے وچ جدوں لباں تے آوے بلدے سینے وچ جدوں لباں تے آوے علی علی بلدے سینے وچ جدوں لباں تے آوے